حضرت سعید بن مسیب کبائر تابی گزرے نے 40 سال دے اندر اینا دی ایک نماز دی تکبیر اولا رہی ہے عصر دی نماز. جس دن ماں فوت ہو گئی ہے او دے دفنان تے کفنان دے اندر لگے رہے. 40 سالاں دے اندر سعید بن مسیب فرماندے نے کوئی دن بھی ایسا نہیں ہویا کہ مؤذن نے اذان کئی ہوئے سعید بن مسیب پہلے ہی مسجد موجود نہ ہوئے. 40 سال ایک تکبیر اولا رہی. 40 سال 40 دنوں دی گل نہیں کردا پے 40 سال تے ایتھے ہن میرا 40 دنوں ہی ساڈی کوئی نماز ہی ہوندی جڑی با جماعت پڑھی ہے. پڑھنی تے ہوندی ہے تے جے بندہ تکبیر اولا نہ پڑھ لے. ساری ساری رات جدوں دا نیٹ آیا نا نیٹ ساری رات ساڈے نوجوان ساری رات ہی نیٹ چلاندے نے فیس بک تے صبح دی اذان تو گھنٹہ 2 گھنٹے پہلو سو گئے مڑ کے فجر بھی گئی تے سارا کچھ ہی گیا. تے نبی پاک نے فرمایا جس بندے دی فجر رہ گئی وہ دنیا دا منوس ترین آدمی ہے. اہی معمولی کے سمجھنے ہیں کہ جدو جا گئی جا کے پڑھ لو مرضی دی نماز. نبی علیہ السلام نے فرمایا جڑا بندہ فجر دی نماز با جماعت پڑھ دے نا فجر تے عشاء 2 نمازاں منافق تے پاریاں نے تے اینا دی عظمت تے مقام دا اگر پتہ لگ جائے تسی اپنے گھٹنیاں دے بل کسیٹ کے مسجد چاہو تو انہوں اینا دی عظمت دا نہیں پتا. تے نمازی آدمی ہے نو مقام بڑا ہے. آقا فرماندے نے تو وضو کر کے جدو اپنے گھر چو نماز پڑھنے واسطے اللہ دے گھر چونا ہے مسجد اس طرح جویں تو حرام بن کے بیت اللہ دے حج واسطے جا رہے ہیں. یہ کوئی معمولی عظمت نہیں. ادھروں تو وضو کر کے گھروں ٹر پینا آسمان تے ہل چل مچ جائے. اللہ نے میرے فرشتے ہو میرے بندے واسطے جنت دے اندر مہمان نوازی تیار کرو. میرا بندہ نماز پڑھنے واسطے میرے گھر چاہ رہے ہیں یعنی تو وضو کر کے گھروں ٹرنا تو اللہ دا مہمان ہے. سبحان اللہ. تے جڑا نمازی ہے نا یہ دی روح بھی ایویں نکل دی ہے جویں مشک چو آسانی نہ پانی نکل جاتا ہے. ساڈے جلسے موجود نے درس موجود نے سننے ہیں تقریراں لیکن نمازاں نہیں پڑھتے. کئیاں نے ہن ویکھیا جے عشاء دی بھی نہیں پڑھنی چاول کھان نو سب تو اگے ہونا یعنی نماز دے ٹائم باہر نکل کے کھلو جانے ہاں چاول کھان واسطے سب تو اگے یعنی درس دا یہ فائدہ ہویا ہے کہ نماز نہیں پڑھنی. سنیے ذرا غور کیجئے. بندہ کہندا فلا صدق ولا صلی اے دے اوتے اللہ 4 لعنتاں پاندے نے بے نمازی تے. اولا لک فاولا ثم اولا لک فاولا او بے نمازا مرنا لیا تیرے تے لعنت ہوئے تیرے تے پھر لعنت ہوئے لعنت ہوئے لعنت ہوئے. 4 دفعہ لعنتاں پیندیاں نے بے نمازی تے. آقا فرماندے نے ایدی روئے دے جسم چو ایویں نکل دیئے جویں ململ دا دوپٹہ ٹینگراں تے پا کے کھچیا جائے تو جڑا کپڑا ہے وہ لیر لیر ہو جاندا ہے. بے نماز دی روح بھی دے جسم چو ایویں نکل دیئے. جہنم دے گلیز ترین ٹاٹ ہوندے نے بدبودار او دے اندر ایدی روح نو لپیٹیا جاندا ہے. بلکہ اللہ پاک تے فرماندے نے اخرجو انفسکم او بے نمازا ہن اپنی جان آپ ہی کڈ اساں تیری جان کڈنی نہیں. اے بے نماز مرد ہے تے دی ذلت رسوائی ویکھو بار بار زبان چو پڑھ دے فلا صدق ولا صلی نہ میں صدقہ ہی کیتا ہے نہ میں نماز ہی پڑھی ہے نہ میں صدقہ ہی کیتا ہے نہ نماز ہی پڑھی ہے. پیر عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ فرماندے نے بے نماز مر گیا ہے انہوں غسل نہ دیو. بے نماز مر گیا ہے انہوں کفن نہ دیو. بے نماز مر گیا ہے ایدہ جنازہ نہ پڑھاؤ. بے نماز مر گیا ہے انہوں مسلمانہ دے قبرستان چے دفن ہی نہ کرو.
بے نماز دی روح نکل دی ہے آ 7 آسماناں چ اے دی روح دیاں بدبوواں پھیل جاندیاں نے پھر آسماناں دے دروازے بند ہو جاندے نے اے دی روح جیڑی اینو سجین دے اندر پہنچایا جاندا ہے نبی علیہ السلام فرماندے نے بے نماز دنیا تو مریا ہے ایک قبر چ جاندا ہے اللہ اکبر کبیرہ تے قبر دے اندر جدوں گیا ہے فرشتے پوچھتے نے من ربو کا تیرا رب کون ہے آندا ہے ہاں لادری مینوں تے پتہ ہی نہیں رب کینوں کہندے نے ماں دینوں کا تیرا دین کیڑا ہے یہ آندا ہے ہاں لادری مینوں نہیں پتا من نبیوں کا تیرا نبی کون ہے آندا مینوں نہیں پتا تو آواز آندی ہے ان کذب عبدی میرے بندے نے جھوٹ بولیا ہے فافرشوہ من النار والبسوہ من النار وافتحوا له بابا الى النار یہ قبر دے اندر جہنم دی اگ دا بستر لگا دیو جہنم دی اگ دا اینو لباس پہنا دیو جہنم دا دروازہ دی قبر چ کھول دیو فرشتے نو لوہے دیاں گرزاں نہ مار دے نے آقا فرماندے نے او گرز ایڈی تگڑی ہے اگر پہاڑ دے اتے وجہ تے وہ بھی ریزہ ریزہ ہو جائے جدو اینو لوہے دیاں گرزاں نہ مارا پیندیاں نے اے چیخاں ماردا روندا اچھی اچھی اڑاندا اے دیاں چیخاں نو تھوڑے ڈنگر سن دے نے میرے محبوب فرماندے نے اگر تسی سن لو تسی اپنے مردے قبرستانہ چ دفن کرنے ہی چھڑ دے ہو یہ بے نماز مرے ہیں پھر یہ 99 سپ مسلط ہوندے ایک گھٹ 100 وہ سپ ایک ڈنگ مارے گا 40 سال تک وہ زہر نہیں جائے گا ذرا غور کیجیے اور نبی علیہ السلام ادھر میرے لئے ویکھو آقا نے ہمیں دو ہاتھاں دیاں انگلاں نو داخل کی تھا اس طرح آپ نے فرمایا اے دیاں دیواراں ایویں ملدیاں نے بے نماز دیاں اے دیاں سجیاں پسلیاں کھبے پاسے تے کھبیاں سجے پاسے اللہ اکبر اور سنن ترمذی دی روایت ہے اگر قبر دا سپ منہ باہر کڈ کے پھوک مار دینا ہمیں تے روئے زمین تے قیامت آ جائے تینوں سبزہ کوئی نہ نظر آئے کدی فکر کیتا جے کنے لوگ ہو جڑے فجر دی نماز با جماعت پڑھ دے ہو تے سویرے ڈیلی طور تے قرآن پڑھ دے ہو وہ اللہ پاک نے تے بچان دے بہانے ہی بڑے رکھے نے نا کہ فجر دی نماز پڑھ کے بندہ بہ گیا ہے اللہ دا ذکر کردہ رہندا ہے جب تک دا وضو نہیں ٹوٹدا اللہ دے فرشتے دے واسطے بخشش تے رحمت دیاں دعاواں کردے رہندے نے پھر اوتے بہ کے قرآن پڑھی جاندا ہے اذکار کری جاندا ہے سورج چڑھیا ہے اشراق پڑھ کے نا 2 نفل 4 نفل جنی توفیق ہے پڑھدا ہے اتو آواز آندی ہے میں تینوں حج تے عمرے دا ثواب عطا کر چھڑیا چلو مکے مدینے نہیں جان جو گے تو ایتھے ہی حج عمرہ کر لیا کرو بول دے نہیں اللہ تھانوں سارے نو مکے مدینے لے جائے وہ دے خزانے اج کو کمی بے نماز قبراں چو اٹھائے جان گے قرآن کہندا پیا ومن اعرض عن ذکری فإن له معیشۃ ضنکا ونحشرہ یوم القیامت اعما جڑے بے نماز نے انہاں دیاں قبراں نو تنگ کر دیتا جائے گا معیشت تو مراد قبر بھی ہے اگر بندہ زندہ ہے تے معیشت تو مراد کاروبار بھی ہے اللہ دے رزق چو برکتاں اٹھا لیندے نے جڑا بے نماز مر گیا ہے تے اللہ دی قبر نو تنگ کر دین گے وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ آمَا گل سن لو دھیان نہ بے نماز قبراں چو اٹھن گے تے اللہ کہندے نے میں انیا کر کے اٹھاواں گا یہ کہن گے اللہ ساڑیاں تے اکھاں سن فرمایا تو ہی دنیا ہی نمازاں نہیں سنا پڑھ دے تے آج میں تھوڑیاں اکھاں دی بنائی نو کھولیا تو ان قرآن دا ایک اور مقام سنو نا ذرا جدو انہاں نے قیامت نو میدان محشر بپا ہونا ہے نا جانا ہے تے قرآن کہندا یوم یکشف عن ساق ویدعون الی السجود فلا یستطیعون خاشیۃ ابصارهم ترحقهم ذلہ وقد كانوا يدعون الى السجود وهم سالمون قیامت دا دن ہوئے گا اللہ اپنی پنڈلی تو کپڑا چکن گے
تے جڑے بے نماز نے نمازی نے وہ سجدے چ ڈگ پین گے تے جڑے بے نماز نے وہ سجدہ کرنا چاہن گے لیکن اللہ انہاں دیاں کمراں دے اندر سریے فٹ کر دوے گا